الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر سادات کرام علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 12واں سالانہ جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس ڈیرہ بابا ناصر شاہ 9715 میاں چنو دے اندر انعقاد پذیرے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانی محترم المقام جناب سید بابا ناصر شاہ صاحب اور انہ دے دیگر تمام معاونین جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا جنابی حضرت علامہ مولانا قاری محمد نواز رضوی صاحب صاحبزادہ سید ابو علی شاہ صاحب اور دیگر احباب بھی تشریف فرمانے اور میزبان محفل جناب سید بابر علی شاہ صاحب اور عزیزہ محمد اظفر عبداللہ صاحب مہر محمد ندیم کھوکھر صاحب میں تمام دا شکر گزاراں اور دعا گوہاں کہ اللہ کریم سب دی حاضرین و مستجاب فرمائے جتنے معززین تشریف فرمانے علماء تشریف فرمانے اللہ کریم حضور دا صدقہ سب دا اقبال بلند فرمائے نقیب محفل سید محمد شان رضا صاحب اور دیگر تمام احباب اللہ تمام دی عزت مزید اضافہ فرمائے کربلا دی 10 محرم دی دوپہر دا صدقہ اللہ ساڑی سپہر اور شام نو قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار تو تسی سارے جو قدر جو تشریف لے کے آئے محمد قاسم صاحب بھی ماشاءاللہ میرے پیچھے کھڑے نے یہ بھی بڑی دور تو یہ چھوٹا بیٹا بھی ماشاءاللہ ایک چھوٹا ہی 15 محمد عثمان آسی نیازی صاحب بھی اور دیگر احباب دور و نزدیک تو آئے اللہ ہر قدم تو نیک اندے ذخیر عطا فرمائے وقت دی قلت مغرب دی اذان دا وقت قریب آ رہے میرا دل ہے کہ جلدی جلدی تھوڑے وقت زیادہ گفتگو کر لئیے
شاہ جی فرما رہے سن کہ سانو اج میلاد مصطفیٰ بھی سناؤ تو شہادت امام علی مقام بھی سناؤ. تو میں سوچ رہا سا کہ میلاد اور شہادت دو علیحدہ علیحدہ موضوع نے انہوں نے ایک محفل اکٹھا کرنا خطیب واسطے مشکل ہوندہ ہے. تو میں آیت مبارکہ اور سورہ مبارکہ ایسی پڑھی کہ جدے چ اللہ نے دونوں چیزاں دا بیان فرمایا. سورۃ الکوثر دی تلاوت کی تھی. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے. اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے. حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن سے انتقال کر گئے. نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا. کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تھی. کافران دے کہ چودھری جدا نام عاص بن وائل اجتماع کفار چھوٹ کے کھڑا ہو گیا. تے کہنے لگا اج تو بعد خبردار کوئی محمد نو پتھر نہ مارے، نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے. کافران نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا. در اصل محمد دا پتر کوئی نہیں تے جدا پتر کوئی نہ ہوئے او دے بعد او دا ذکر کون کرے گا؟ تے آج اسلام دا دروازہ محمد نے کھولے. یہ محمد دے بعد خود بخود بند ہو جائے گا. نہ انہاں دا کسے ذکر کرنا ہے، نہ کسے انہاں دا مشن چلانا ہے. کہنے لگا کہ محمد دا پتر ہی کوئی نہیں تے محمد دے بعد او دی نسل بھی جاری نہیں رہے گی. اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نے. ساڑھے پنجاب کوئی کسے دا بیٹا نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر گیا. پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر. عاص بن وائل نے 3 جملے بولے تھے، نبی کریم دی سماعت تک پہنچے. سرکار نو ایک دے پتر دے جاون دا دکھ، دوسرا شریکان دے بینے غم دگنا ہو گیا. رو کے نبی کریم علیہ السلام نے آسمان بل ویکھیا. میاں چنو والے ہوتے قرب و جوار تو آن والے محبوب روندے نہیں ویکھے جاندے. میں جملہ دوبارہ بولے لگا، ہمیں رب بھی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے. تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے، جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے. اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا. اس ویلے خالق نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی. ان 3 آیات جو اللہ نے کافی نہ دے 3 مہینے دے جواب بھی دے دیتے تو یار نو قیامت تک تسلیاں بھی دے دیتیاں. ہن اللہ نے سورۃ الکوثر دے اندر کی پیغام اپنے محبوب نو بھیجیا. پڑھیے قرآن جی. کو سبحان اللہ جوڑ کے رکھی میرے واسطے کوئی. میں رات بھی ملتان سا تے ازفر تے دی کمپنی نے بڑی محبت میں نے ملتان دیتی ماشاءاللہ. تے ہن میں رات بھی اس علاقے چ کدھر پڑھنے قریب ترین توڑے ہن بھی توڑی خدمت چ حاضر ہاں. میری رات والی تھکاوٹ اتارو تے انہی سبحان اللہ دے دو میرا شام تک گزارا ہو جاوے. ادنا تو گزارا نہیں ہونا بھائی، تھوڑا اور زور لگاؤ بھلا. نال دے بندے دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. جڑا اس تو اچھا بولے آج رات سومے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کا میں تھے رکھیا جی بھائی. پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جو لوگ پوچھن کی ہویا کہ اکھی محفل ملا سی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. پروردگار نے فرما کملی والے روینا عرض کی دیا لکافرہ میں نہ مارے محمد پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں روے گا. اللہ فرما اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا کملی والے آیا سا پتر لے کے کوثر عطا کر دیتا ہے. عرض کی دیا کوثر پتران دا نعم البدل کیویں ہو گیا. فرمایا کملی والے آیا میں تینوں انہیں پتر دے دیواں گا جے گلی گلی تیرے ملاد نہ ہو جان منو محمد رب کون کھے گا. اللہ نے فرمایا کملی والے ایک اندہ تیرا ذکر بند ہو جائے گا. فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ
کل فرمایا کملی والے آؤ جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی یا اللہ میرا ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری ہوئے گی یا اللہ پتری کوئی نہیں نسلہ پترہ تو جاری ہوں دیاں نے اللہ نے فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواؤ جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی یا اللہ پتری کوئی نہیں نسل کی میں جاری رہے گی اللہ فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلبے تے رکھ دیتی ہے سونے آ پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدن میں کہ زمانہ کبے گا اے سید اولاد علی دین ہے آل نبی دی سید اولاد علی دین آل نبی دین ادھا ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی یہ صورت شکل اونا دی لکھ باپ نہیں رہندے تے میل اندر جان دی نام لیاں لکھ باپ نہیں رہندے تے میل اندر دی جان دی میری ملت دے نوجوانوں کافی نہ آکھیا محمد دا ذکر بند ہو جائے گا رب نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا میں تینوں کوثر امت دیواں گا کثرت نہیں کثیر نہیں کوثر کہ یعنی گنتی مک جائے محمد غلام نہ مکن گے کوثری اولاد دیواں گا کہ گنتی مک جائے محمد پتر نہیں مکن گے فرمایا سونیا کی ہویا جے کہ پتر لے لیا اسا تینوں کوثر عطا کر دیتا ادھے تے بحث کران تے وقت درکارے کون کملی والے دے ذکر بند کرے جگ بھی ذکر رب ادھے محبوب دا کر دے رب بھی ذکر اپنے محبوب دا کر دے بلکہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا اللہ تے ادھے فرشتے کملی والیا تیرے تے درود بھیج دینے مگر لفظ کی فرمایا یصلون علی النبی نبی تے درود بھیج دینے یہ نہیں فرمایا محمد تے یہ نہیں فرمایا احمد تے فرمایا نبی تے یا اللہ نبی کیوں فرمایا محمد تے احمد کیوں نہیں فرمایا فرمایا جے محمد تے احمد کہندہ تے کسنو خیال ہونا سی ہونے جدو آمینہ پاک ماں نے نام محمد رکھیا رب اودو محمد دا ذکر کرنے لگا سی فرمایا نہیں سونیا یصلون علی النبی فرمایا جدو دا تو نبی ہے تے جدو دا میں اللہ ماں جدو تک تو نبی ہے تے جدو تک میں اللہ ماں اودو تو لے کے اودو تک تیرا رب تیرا ہی ذکر پیا کردہ ہے کون اس محمد دے ذکر نو بند کرے میری ملت دے نوجوانوں ایمیں گلی گلی میلاد نہیں ہو رہے ایمیں میلاد نہیں ہو رہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ دے وعدے پورے ہو رہے اور آخر تے اللہ نے فرمایا اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ فرماتے انہوں اوتر کہنے والے جی اوترے کر کے نہ مارا تیرا رب کون آکھے گا یزید 14 پتر سن 14 پتر آج اودی تے اولاد کدھر نظری نہیں آ رہی تے حسین دا تے کربلا جو اکو زین العابدین بچ کے آیا سی ہے نا ہر پاس سیدان دی بہار ادھا مطلب ہے کہ انہا آتَيْنَاكَ الْكَوْثَرَ دے وعدے بھی پورے ہو رہے تے انہا شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ دے وعدے بھی پورے ہو رہے لو لاکت تاج تے بارا فانا لکا ذکرہ کدہ تاج رب نے اس محبوب دے سر تے پاکے بھیجیا یہ میں میلاد والے پاسے جاواں تے انہا آتَيْنَاكَ الْكَوْثَرَ دے چ میلاد بھی ہے تے جے میں کربلا والے جاواں تے انہا آتَيْنَاكَ الْكَوْثَرَ دے وچ اولاد بھی ہے ادھے چ میلاد بھی ہے تے ادھے چ اولاد بھی ہے گرامی قدر حضرات ہو سکتا اس پڑھے لکھے اجتماع نو کسی نو خیال آوے کہ آج نے میرے دائیں طرف سید زادے بیٹھے نے سید ناصر شاہ جی شاہ جی کی بلا انہاں نو اسی آل رسول کیوں کہنے ہیں بھائی نسل تے پتران تو جاری ہوں دی ہے نا بیٹیاں 5 بھی ہوں تو لوگ پتہ کی کہندے نے حضرت جی دعا کرو اللہ میں پتر دے بے بھائی پتر کیوں مانگ دینے بیٹی بھی تھے اپنا خون ہے وہ بھی تھے اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگ دینے کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دیا نہیں
بیٹی دی اولاد نسل نہیں ہوندی، بیٹے دی اولاد نسل ہوندی ہے، دوترے نسل نہیں ہوندے، پوترے نسل ہوندے نے، کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے، جس خاندان چ بیٹی جاوے او دی اولاد او دی نسل ہوندی ہے، اپنی نسل پتراں تو جاری ہوندی ہے۔ اس واسطے لوگ پتر مانگ دے۔ میاں محمد بخش نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے، نبی بھی رب کو پتر مانگ دے، رب حبلی من الصالحین کہہ کہ ابراہیم نے پتر مانگیا، رب حبلی من لدنک ذریۃ طیبہ کہہ کہ حضرت زکریا نے پتر مانگیا۔ گرامی قدر حضرات، لوگ پتر مانگ دے نے، نسلہ پترہ تو جاری ہوں دیا نے، تے آج جڑے سید نے ات نبی دی بیٹی دی اولاد نے، ات علی دی نسل نے، پھر انہوں نے اسی آل رسول تے نسل رسول کیوں کہنے ہیں؟ تو اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بھی میری دلیل ہے، قرآن جو ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے، پر میرا دل کردہ میں تو انہوں قرآن وچ دو لطف والی آیتاں سناواں۔ بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے، او بندہ بولے سبحان اللہ، تھوڑا اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے قرآن وچ فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا، فرمایا اسا داؤد نے آدم دی نسل جے پیدا فرمایا، اسا سلیمان نے آدم دی نسل جے پیدا فرمایا، اسا ایوب نے آدم دی نسل جے پیدا فرمایا، اسا موسیٰ نے آدم دی نسل جے پیدا فرمایا، اسا ہارون نے آدم دی نسل جے پیدا فرمایا۔ آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا وزکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین۔ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نو آدم دی نسل جے پیدا فرمایا۔ عرض کی تی اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسل ہوں گے، عیسیٰ دا دے باپ ہی کوئی نہیں، آدم سارے دے باپا لگ دینے، عیسیٰ دے نانا لگ دینے۔ اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم علی آدم دی نسل ہیں، میاں چنوں والے قرب و جوار دے آنے والے ہوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتا۔ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ۔ ہون بولو سبحان اللہ۔ بھئی قرآن کہہ رہا کہ عیسیٰ علیہ السلام وَمِن ذُرِّيَّتِهِ کہہ کہ رب نے نسل آدم حضرت عیسیٰ دا بھی شمار کیتا۔ تے عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسنین نہیں نانے دی نسل ہو سکتے۔ اس واسطے آج لے سید نے اسی انہوں نسل رسول کہنے ہیں، اسی انہوں آل رسول کہنے ہیں۔ قرآن اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ کہہ کے انہوں اولاد رسول کہہ رہا، ابناءنا و ابناءکم کہہ کے قرآن نے دسیا کہ اے محمد دے پتر نے، اے ابناءکم و ابناءکم۔ گرامی قدر حضرات، اے پتر نے محمد عربی دے دل کردہ پھر میاں صاحب دے دربار دے کے چکر لگوا لے آواں۔ تھوڑا جے حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ نہیں چکنا مت کے دل کوئی شہید نہ ہو جائے۔ اور اچھا بولو سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں آل اولاد آل اولاد تیری داؤں مگیتا خیر جب
پاؤں خیر جپاؤں محمد تائیں اس صدقہ شاہ جیلانی اتھے بڑے بڑے کہہ گئے آل اولاد تیری دا مگتا اتھے بڑے بڑے کہہ گئے کہ الہی بحق کے بنی فاطمہ کہ بارکول ایمان کنی خاتمہ اتھے بڑے بڑے کہہ گئے آل اولاد تیری دا مگتا میری ملت نوجوانوں اے آل بھی نبی دیئے تے اولاد علی دیئے اولاد علی دیئے پر آل نبی دیئے قرآن نے دست دیتا تائیوں نبی کریم نے فرمایا ہر نبی دی نسل پترہ تو جاری ہوئی فرمایا میں محمد و نبی ہوں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے گی گرامی قدر ساڑھے پنجاب اچھ کو بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کردہ انہوں دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے ماں دا دل کردہ انہوں نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی لیے وہ تو انہوں پتہ ہی ہے نا بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا پلیکھے نا شاہ جی گڑتی دے ہی لے نا پلیکھے نا تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بیبیاں چبہ کے کہندی ہے اوترا چاچے دے گیا ہے نا تے جے گڑتی نانے نے تے ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں چبہ کے بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے یہ دا مطلب ہے کہ پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے وہ سچی دسے ہو چک والیو وہ جنہاں نے گڑتی جو محمد دی زبان چوسی ہوئے نا محمد تے نہیں سی جانا تے ہور کے دیتے جانا سی پھر انہاں محمد تے جانا سی نا جنہاں نے گڑتی جو محمد دی زبان دے چوسے لے من ایک دن نبی پاک نے کھجور کھا کے نا تے ایک گٹھلی سٹی گٹک سٹی ایک بچہ بیٹھا اس بچے توڑ کے جا کے گٹھلی پکڑی مونچ ڈالی تے چوس رہا کیا تربیت کر دیا سن مدینہ دیا ماما امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرما دینے کہ اے او بچہ ہے ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے اے بچہ پچھے آکے کھلو گیا انہیں بھی حضور والے ویخ کے نا تسی نماز پڑھ دے ہوئے تے گھر چھوٹا بچہ ہوئے انہوں کوئی پتہ نہیں قیام کیے رکوع کیے سجدہ کیے پر جدو تسی رکوع کر دے ہو وہ بھی رکوع کر دے جدو تسی سجدہ کر دے ہو وہ بھی سجدہ کر دے ایدہ مطلب ہے بچے ہوئی کر دینے جو ماں پہ کر دینے جو ماں پہ کہن دینے او نہیں جو ماں پہ کر دینے بچے نے جدو نبی پاک وال ویخ کے نماز دی نیت کی تھی نا نبی پاک نے پکڑ کے انہوں برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے حضور نے پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے سید عالم نے اس بچے نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کر دا سو تو ہوندہ کیوں نہیں سائے اس بچے نے جڑا جواب دیتا نا وہ اج دی محفل دا نچوڑے نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا میں تیرے برابر کی میں کھلواں امی کہندے نے کہ شب معراج نبی سارے ہی آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا کوئی مثل نہ ڈولن دی چپ کر مہر علی تھے جانیوں بولن دی جتھے کو نبی بھی دم نہ مارے اوئی بچہ کہ میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے دوڑ کے جار کے منہ ڈالی تے چوس لیا حضور نے ادا پسند آئی تے میرے نبی نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہ فی الدین عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فقیہ بنا دے انہوں دین دی سمجھ عطا فرما یہ بچہ او بچہ ہے جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا یہ بچہ او بچہ ہے جنہوں ترجمان القرآن کہندے نے یہ بچہ او بچہ ہے جنہوں حضرت عبداللہ بن مسعود فرما دے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم یہ بچہ او بچہ جنہیں بارے مولا علی فرما دینے کہ جو قرآن دی تفسیر کر دائے تو انج لگ دائے جمیں باریک پردے پچھے چھپ کے خدا دے راز پہ آویخ دائے یہ بچہ او بچہ جڑا نبی پاک دے چاچا حضرت عباس دا بیٹا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہم آئے میں نے سچی دسے ہو وہ جڑا نبی دی کھجور دی گٹک چوس لے وہ امت دا سب تو بڑا عالم باندھائے تو جڑا چوس ہی محمد دی زبان وہ جڑا چوس ہی زبان
پھر او دے کیا کہنے ہو جڑا چوسا ہی محمد دی زبان ساڈا بچہ پیدا ہوئے اسی کھجور دی گڑتی دینے ہیں شہد دی گڑتی دینے ہیں پر مولا علی آئے تو زبان مصطفیٰ دے چوسے سیدہ آئیاں تے گڑتی چو محمد دی زبان دے چوسے علی تے زہرہ دے پتر آئے تے گڑتی چو محمد دی زبان دے چوسے یا اللہ لوکاں دے بچے نو مٹھیاں گڑتیاں تے آج جڑے نبی دے گھر دے بچے نے انہوں نو گڑتی مٹھی نہیں دینی اللہ فرمایا جاگ والیو میں بھی جاگے چو بڑا کچھ مٹھا بنایا ہے پر ایڈا مٹھا میں بھی کچھ نہیں بنایا جڑی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے ایسی مٹھی زبان پڑھا قرآن اس زبان دی شان ہے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلی ہی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى پروردگار نے فرمایا بچہ بولے ماں کہندی صدقے جاواں بچہ بولے باپ کہندا قربان جاواں بچہ بولے بہنا کہندی بلہاری جائیے جدو کملی والے دے بولن دی واری آئی قربان جان والی ماں بھی کوئی نہیں صدقے جان والا باپ بھی کوئی نہیں بلہاری جان والیاں بہنا بھی کوئی نہیں اللہ فرمایا وکیلی ہی فرمایا تیری بولی دی قسم ہے ایک باری بوعد سائی میں دو میں جگ قربان کر دے ماں تے باپ قربان جاندے نے پیر میر علی شاہ نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من باراں اس انوکھے ڈھول تو میری ملت دے نوجوانوں او جنہاں نے گڑتی چو محمد دی زبان دے چوسے لے ہومن اے اثر دی نماز دا ویلا سی تے مولا علی کوفے دی گلی چنا اثر دی نماز پڑھن جامعہ مسجد کوفہ چ جا رہے قدم مبارک مسجد اندر ایک اجے سیڑھیاں تے کہ یہودی آواز دے کے کہنے لگا علی ایتھے ہی رکتے میرے سوال دا جواب دے مولا علی ان قدمین تے رک گئے فرمایا سوال کی کہنے لگا علی سوال ایوے کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے جانور بچے دیندے نے او دا خیال سی کہ جی علی جانور گنے گا تے نماز رہ جائے گی نماز علی کدے چھڑی نہیں تے ملانگ کدے پڑی نہیں پر علی کدے چھڑی نہیں علی کدے چھڑی نہیں او دا خیال سی علی جے جانور گنے گا نماز رہ جائے گی جے نماز پڑھ کے جواب دے گا تے میں کہاں گا علی سوچ کے جواب دیں دے تے علی سوچ دا نہیں انہوں خیال آئے ماں جے علی نو پھسا لیا کہنے لگا علی 10 کیڑے جانور انڈے تے کیڑے بچے دیندے نے مولا علی نے فرمایا سن جڑے جانوران دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہ دے پیدل تے مرید سواریاں تے حضور سانو سواریاں تے بھیج دیو تے آپ پیدل کیوں جاندے ہو امام حسن نے فرمایا جے میں قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل نہیں سے آ سکتا تے میں کی جواب دیو آنگا دو میں ویر حاج کرن جا رہے تے رستے چ بھوک لگ گئی امام حسن نے امام حسین نو فرمایا حسین کچھ کھامن نو مل جائے عرض کی حضور کھان لی تے کچھ نہیں تے او ککھاں دی کلی نظر آ رہی اجازت ہوئے تے کچھ لے کے آما فرمایا دو میں ویر کٹھے چل لے جا کے دروازہ کھڑکائے تے مائی وڈیری باہر آئی امام حسن نے فرمایا مائی اسی کعبے دے حاجی تے مدینے دے مسافر نہ کچھ کھامن نو مل جائے مائی نے رو کے حضرت امام حسن حسین دے چہرے وال ویکھیا تے رو کے آسمان وال کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی ہاتھ جوڑ کے کہن لگی بڑی غریب ہاں تے معافی کرے آجے امام حسن نے فرمایا کہ اما جی اسی کدے کسے دے بوئے گئے نہیں اج آگے ہاں تے خالی اساں جانا کوئی نہیں پانی دا بھاویں ایک پیالہ ہی پلا دیو مائی بڑی خوش ہو کے کہنے لگی جے 2 گھڑیاں رکو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے آواں آپ نے فرمایا مجھے لے آؤ مائی جڑے ویلے دودھ دا پیالہ لے کے آئی ادا امام حسن نے پی لیا ادا امام حسین نے پی لیا تو میں ویر ٹرن لگے مائی رو کے کہنے لگی وے جاندے آندہ سے جاؤ وے کیڑی ماں دے پتروں امام حسن دیا کجی اتھروی آئے فرمایا ماں کی پوچھنا چاہنی ہے کہنے لگی وے جاندے آندہ سے ہوندے کونو کدے ملنو جی کرے کتھے آواں امام حسن نے فرمایا اماں کدے مدینے آمیں تے محمد پتران دا بیڑا پوچھ کیا تو ہاڑے
تے میرے دروازے تے لکھا ہوئے گا جٹ ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودھری ہاؤس، مہر ہاؤس، پر انہاں دا ایڈریس کیڑا پیارا ہے۔ انہاں کو پوچھدا کتھے دے رہن والے ہو؟ وہ کہندے نے مدینے رہن والے ہاں۔ کو پوچھدا ہوندے کون ہو؟ تے فرماندے نے محمد دے پتراں دا ویڑا پوچھ کے آ جاؤ۔ کڈا سونا ایڈریس ہے، محمد دے گھر والے نے، او محمد دے گھر والے نے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت، او محمد دے گھر والے نے۔ دو میں ویر حج کر کے مدینے آگے۔ ایک دن امام حسن نے اسمائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا۔ آپ انہوں گھر لائے آئے تھے، بڑے دن مائی دی خدمت توازو کی تھی، ایک دن مائی کہنے لگی وے مڈیا میں میرے گھر کیوں نہیں جان دیتا؟ امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے۔ بھائی 1000 بکری 3000 درم دیتے۔ مائی 1000 بکری لے کے دروازے چ پہنچی تھے۔ امام حسن فرمان لگے اماں جی اے میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ حسین بھی پیتا سی۔ مائی نو امام حسین دے گھر چھوڑائے۔ آپ بھی پہچان گئے، بڑے دن امام حسین بھی مائی دی خدمت توادو کی تھی۔ جدو مائی ٹورن لگی تھی امام حسین نے بھی انہوں 1000 بکری تے 3000 درم دیتے۔ تے مائی دے کانچ فرمان لگے اماں جی پہلے میرے گھر ہوں دے تے میں بہتے دینے سان، پر ہون وڈے ویر تو زیادہ نہیں دے رہا، کدھر وڈے نو آنا لگے میرے نہ چھوٹا ہو کے میرے نہ وڈا سخی بندا ہے۔ مائی ہون 2000 بکریاں لے کے مائی جڑے ویلے مدینہ دی جو باہر نکل لگی، مڑ کے کہاں لگی وے ندن خدمتہ کر دے رہے ہوں، سچی پوچھو میں پہچانے کوئی نہیں کون ہوں۔ امام حسن دی آقا جی ادھروی آگئے، فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے اتھائی بھول گئی ہیں، اسی تو ترے محمد دے آن قیامت یا لین دے، ایسا تینوئے اتھے بھی نہیں بھولنا۔ فرمایا ساتھے نو جنت بھی نہ لے کے جانا ہے۔ انہ مائی 2000 بکریاں لئی جا رہی، نالے پڑھ دی جا رہی، بڑا لجپار ہے تیرا گھرانہ یا بندہ کمائی تے پالدا ہاتھ نیواں رکھے تے جیدہ لنگر مدینے ہوندہ او بندہ دو میں ہاتھ کھڑے کرے بھائی، ایتھے ہی ہاتھ رکھے نا، اور لہراؤ کے میرے نال سارے پڑھئے، بڑا لجپار ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ۔ گرامی قدر